रहीम रहमान मालिक बेनियाज बादशाह सदका मोहम्मद वाले मोहम्मद दी पाक ज़ादा शहीदान करबला दी इज्जत व जलाल दा सदका हाजरीन दी दुआवां कबूल फरमा, हाजरीन दी परेशानियां दूर फरमा, हाजरीन दे रिज़्क इज्जत च इजाफा फरमा, जिन्हां कोल औलाद नहीं औलाद अता फरमा, जितने ज़दार पे जुर्म कैद हैं रिहाई अता फरमा, रहीम रहमान मालिक अली वाले नू वाली खुरासान दे पाक खजाने च इतना वसी रिज़्क अता फरमा जिमें इस कौम का दिल ले उस तरीके नाल पाक मिशन ते खर्चा कर सके। कबर जान तो पहले हर ज़दार नू ज़ियारत करबला नसीब फरमा। मालिक आखिरी सांस तक अली उन वलीउल्लाह तक कायम रहने की तौफीक अता फरमा। मेरे निहायत वाजिबुल मकाम सदात उजानदाए पुरखलूस ए तमाम अजर रिसालत इजहार मवद्दत नमाज इश्क मुसल्ला मातम सजदाए जिक्र मालकाए कुन फयकुम औकजादी अपने पुत्रां दी इज्जत दा सदका अपने ताहिर बारगाह च कबूल व मंजूर फरमा। हदीया सलवात करबला ये भी तेरी बरतरी अफलाक पे है। नमाज इश्क दी पहली रकत तिलावत हो चुकी। बहुत छोटा तालिब इल्म होने की हैसियत नाल अपने मौला दे अजीम अजादारा नू सबक सुनाना चाहना। करबला ये भी तेरी बरतरी अफलाक पे है। करबला ऐसा केड़ा काम होया तेरे ते तेरी इज्जत नू चार चन लग गए, तेरी इज्जत अरशे उला तो वध गई, तेरा मकाम सिदरतुल मुंतहा तो वध गया। करबला ऐसा केड़ा काम होया तेरे ते अल्लाह दे घर दा तवाफ करिए एक हज दा सवाब, तेरा तवाफ करिए सत्तर हज दा सवाब। करबला ये भी तेरी बरतरी अफलाक पे है, क्यों सजदाए आखर शब्बीर तेरी खाक पे है। तुहाड़ी क्या बात, मातमिया की क्या बात, अजादारा की क्या बात, अली वाले की क्या बात, सजदाए आखर शब्बीर तेरी खाक। मौला सब नु ज़ियारत करबला नसीब फरमा। पी आई ए तो लेके टेंट सर्विस तक कोई भी ऐसा शोभा नहीं जेड़ा हुसैन बादशाह दी वजह तो नहीं खा रहा। नजफ तो करबला 85 किलोमीटर, के दरमियान जेड़े आजादार हैं वो जो सोच दें खाने वास्ते पीने वास्ते पता नहीं कितनी मखलूक खुदा जायरीन दी खिदमत वास्ते हाजिर होंगी जी। 85 किलोमीटर थोड़ा सफर तो नहीं जी। चलो बाकी गल्लां छड़ दियो, जेड़े बंदे आते ने शिया हुसैन हुसैन कर देन, शिया हुसैन हुसैन कर देन, शिया हुसैन हुसैन कर देन, ओ यार असीं किवें ना हुसैन हुसैन करिए। मैनूं अल्लाह दे पूरे जहान च एक नवाब ऐसा चा विखा जिंदा दस्तरखान 85 किलोमीटर लंबा हो।
جڑے حسین دے نوکر بولو بابا حسین زندہ باد حیدری ایسے ہی حسین بادشاہ نے ساڈے اتنے احسان ہی اتنے بڑے کیتے ہیں حسین بادشاہ ساڈے اتنے ترس ہی اتنا بڑا کیتا ہے اسی کیوں چھڑیے وہ بندہ کتا ہوتا ہے جڑا اپنا موسن بھول جائے تو حسین بادشاہ نے اتنے احسانات کیتے اتنا کرم کیتا اتنا ترس کیتا اتنا ہے بیٹھے اپنے موسم کا شکریہ ادا کرنا ہے حضور ماوا بہنا بیٹیاں مرشد زادیاں دور دور تو میرے مولا دے آزادار اس پورے پنڈال ایک بندہ میں ایسا چا وکھا جڑے لوگ آتے ہیں ماتم کرتے ہیں مجلس سنتے ہیں حسین حسین کرتے ہیں ذاکر حبیب رضا سادات دا نوکر علی والیا نا غلام ماتمیہ دی جتی دی خاک میرے تو افضل ہے برسر ممبر حسین بادشاہ دی کچہری وچ میں وعدہ کر رہا ہوں میں مذہب چھڈ دے گا میں اللہ دے پورے جہان وچ ایک بندہ ایک ماتمی ایسا دکھا جڑا بچیاں نو تیار کر کے مجلس سنن واسطے گھروں ٹریا ہوے تے لنگر نال لے کے آیا ہو بولو اے نظر آ رہا ہے جو ایک بندہ دکھا جڑا سلنڈر نال لے کے آیا ہو جن کو آٹے کا تروڑا ہوئے جڑا گھروں بستر نال لے کے آیا ہو ہم جو یہ مجلس شبیر بپا کرتے ہیں غم شبیر میں پھر آہ و بکا کرتے ہیں آخری وقت محمد نے جو مانگا تھا اجر ہم اسی اجر رسالت کو ادا کرتے مہربانی سے مہربانی علی سارے قرآن پڑھو ہاتھ اونچا کر کے حیدری مہربانی جرا ولی ہند خواجہ معین الدین چشتی انہوں نے فرمایا دین اس حسین کی فرمایا چھوٹی جی ہستی نہیں اسی گن نہیں سکتے جنہیں لوگوں نے شیعہ کی انہیں فرمایا دین اس حسین حسین دین ہے نماز روزہ حج زکات دین نہیں یہ جملہ میں بھول کے نہیں آکھیا نہ ان پڑھا نہ میں جاہلا نہ غیر ذمہ دارا نہ بے وارث میں ایک دو دفعہ پھر آخر لگا نماز روزہ حج زکات دین نہیں نماز روزہ حج زکات دین نہیں نماز روزہ حج زکات دین نہیں دل آکھے تو بول پونا اے ہر شے دین دے اندر ہے دین دا نام حسین ہے اے ہر تواڈے سدا سلامت رہ اے ہر تواڈے سدا سلامت رہ ہاں جی انشاءاللہ دین آست حسین تے حسین بادشاہ دے پاک بابا کل ایمان کل ایمان نہ میں آکھے نہ تسا آکھے نہ کسے فرشتے آکھے نہ کسے آیت اللہ آکھے نہ کسے مجتہد آکھے
اس زبان چ لفظ نکلن جڑی زبان اللہ دے حکم تو بغیر حرکت نہیں کرتی. خندق دے میدان وچ حسنان دے نانا فرمایا کل کفر دے مقابلے چ بولی حضور کل ایمان. گل مک گئی نتیجہ دیواں. حسین بادشاہ دین مولا علی بادشاہ ایمان. چلو گل ہور سوکھی کر دے بچیا واسطے پتر دین ہے تے پیو ایمان ہے. حبیب رضا دے کاغذ او بندہ شیعہ نہیں جڑا جملہ ضائع کرے گا. قبر اپنی آ قرآن میرے سر تے تے عقیدہ اپنا پتر دین ہے پیو ایمان ہے. مذہب اپنا رکھ فقہ اپنی رکھ. جڑا پتر نو چھڈے گا پے دین ہے جائے گا. جڑا پیو نو چھڈے گا پے ایمان ہوگا. آپ میں بلند کر کے بولو حیدری. تازے تازے اسی معراج تو واپس آئے ہاں کربلا دی زیارت کر کے. ہوئے ہوئے ایک جملہ شبہ قصیدہ. ایک ماتمی زدار زیارت کر کے آیا نا جی. ایک منکر امام اس کو مل گئے. وہ کتنے گیا سا ماتمی کربلا مولا دی جاگیر بادشاہ دی پاک جاگیر دی زیارت کر کے. کوئی تسی شیعہ آندے ہو جڑا کربلا دی زیارت کرے وہ جنتی ہوندا ہے؟ ماتمی ادا ہاں بے شک یقیناً. ان دا مطلب تو جنتی ہے؟ ماتمی ادا انج نہیں. او مسجد اتو قرآن لیا میں قرآن سر تے رکھ کے اکھ میں جنتی ہوں. ذرا پچھلے احباب سر چا بیٹھ. میں قرآن سرت رکھ کے آخا کہ میں جنتی ہوں. وہ تینوں ایڈا پک کے تینوں ایڈا یقین ہے. اس آخیا الحمدللہ میں جنتی ہوں. اس آخیا اگر تو جنتی ہے تو اپنے نبی دی حدیث نہیں سنی. ماتمی ادا کہڑی؟ ادھر نبی دے سلطان فرمائے جیڑا بندہ جنتی ہوئے گا وہ بدن چ جنت کی خوشبو آئے گی. میں پتھر چ حرکت ویکھی ہے. جڑا جملہ میں تمہیں سنا لگا پتھر حرکت کرتے ویکھن میں. اگر تو جنتی ہے تیرے بدن چ خوشبو کیوں نہیں آ رہی؟ توجہ. اگر تو جنتی ہے تیرے بدن چ خوشبو کیوں نہیں آ رہی؟ اس دھرتی دے غیرت مند واسی ہے ملن جلال چک چاک اس دے پاسے ویکھیا تے گل سن. تو حدیث سنیے ایتھے تک. اگے تو حدیث نہیں سنی. نبی دے سلطان فرمایا منافق بندے نو جنت دی خوشبو نہیں آ سکدی. وہ بندہ بولے جڑا حسین کا نوکر ہے. وہ بندہ بولے جڑے ساوا کا مالک اکبر کا بابا ہے. مہربانی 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 مہربانی. بائی مارچ انشاءاللہ بشرط زندگی رات ڈیوٹی ہوئے گی بہلول کو. 16 تاریخ نو اے بھی ڈیوٹی کراں گا اور 16 فروری انشاءاللہ. انج دعوت نہیں دے دی نا. گزارش بڑی کی حد کرو. شیر گڑھ میں آیا تو میں نے کہا پڑھ دے ڈائری ویکھاں گے شیڈول ویکھاں گے. میں ہر ممکن کوشش کرتا جو کسی عزادار نال جھوٹا وعدہ نہ ہو. جی مولا خیر کر. جی ضرور. ہاں 2 مارچ انشاءاللہ گلشہ نوکری ڈیوٹی. جڑے بھی میں وعدے کیتے مولا اصل دی خیر رکھن ضرور سلام کراں گے ضرور حاضر. قصیدہ پڑھیے جناب پڑھیے جناب. جو 5 وقت مؤذن اذان دیتے ہیں حسین جیت گئے ہیں بیان دیتے. ہاں
بیان دیتے ہیں. نماز اور اذان ایک مصرے چ, نماز اور کچھ سے کرنا, نماز اور اذان, نماز اور اذان, نماز اور اذان, نماز اور اذان. روح نماز ہے علی, روح اللہ حسین ہے. علی والے زندہ باد, ماتمی زندہ باد. تہاڈیاں نسلاں دے ہاتھ محتاج نہ ہون جڑے اچھے حیدری. روح نماز ہے آباد رہن, تہاڈے پتراں دی زندگی ہو. سارے بولو حیدری. جس کو قرآن خود پڑھے ایسا قرآن حسین ہے. ایک لمحہ میں جناب کا ضائع نہیں کرنا چاہتا. کون حسین دین خدا کو ناز ہے جس کے سعید جان پر دین خدا کو ناز ہے جس کے سعید جان پر بھیجتا ہے آپ تیرے آن پر, آپ و تیرے آن پر قدموں میں جس کے عرش ہے وہ آسمان حسین. قدموں میں جس کے عرش ہے وہ آسمان. سلام ہے میرا اس بندے دی جتی نو جڑا بندہ ایڈے اوکھے دور چ علی حق دی صدا بلند کرے. سارا مجمع میری گل غور نال سنو تے یاد رکھنا. ٹھنڈے پانی نال وضو کر کے اے سی والے کمرے چ ریشمی قالین تے کھلو کے پنج گن مین باہر کھلار کے دو رکعت نماز پڑھنا, ہور گلے میدان چ تلوار تھلے گردن رکھ کے علی حق آخنا ہور گل. بولیے بولیے بابا, ایسے ہی ہے. توجہ رہے بروز معاشر, بروز معاشر اسی سارے اکٹھے ہو, سارے اکٹھے ہو جنت اسی ٹرتے جا رہے ہو انشاءاللہ. نہیں یقیناً انشاءاللہ چ ڈاؤٹ جی. حسین بادشاہ تو ماتمیا چ جنت چ نہیں نہ جانا تو جنت کوئی نہیں ایویں گل ہی بنی. بہت مہربانی سارے اسی انجار ہوا گے. ایک آواز ہے کہ رک جاؤ, اسی رک جاؤں گے. فرشتے آخن گے او جڑا سامنے محل نظر آ رہے ہیں نا
جتنا جلدی ہو سکتا ہے اس محلے چلے جاؤ. میں رک کے فرشتے نے پوچھا گا کہ سرکار خیر ہے اس محلے چ کی پروگرام. اللہ کے فرشتے مسکرا کے اکثر جتنا جلدی ہو سکتا ہے اس محلے چلے جاؤ. اج بتول دا پتر قوم شیعہ نال خطاب کرنا چاہنا ہے. آباد رہے آباد رہے آباد رہے. ایک لمحے تو پہلے اسی سارے محلے سوچا تو وقت کے خوبصورت محلے سوچا تو وقت کے خوبصورت کالی سوچا تو وقت کے خوبصورت منظر سوچا تو وقت کے خوبصورت ممبر ممبر تے علم تے علما دے سامنے علما والا آپ. اسی سارے کھڑے ہو جاؤ اپنے مولا دا سلام کرو. مولا غازی سرکار فرمان گیا ساتھ شیو تشریف رکھو. آج جنت اچھ میرا مالک حسین تو ادنال ایک خاص گل کرنا چاہیے. مارا جل بہرین دے طاہر تے طیب موتی دا اعلان روشنی دا پروردگار کرسی. مولا حسین دا اعلان مولا عباس کرسن. سخی حسین لجپال ممبر پاک تے آکے مصطفی اکھا چاکے زبان عصمت و طہارت نال جنت اچ ممبر تے قوم شیعہ نال گل کڑی کرسن. بھائی اتنے سنگین وقت میں تم نے علی گل کہڑی اکثر اتنے سنگین وقت میں تم نے علی علی کیا. اتنے سنگین وقت میں تم نے تھام کر ماتم گلی گلی کیا. سارے بولو جناب سارے حیدری. گل کڑی اکثر اتنے سنگین وقت میں تم نے علی علی کیا. آنکھوں میں تھام کر ماتم گلی گلی کیا. ماتم گلی گلی کیا مہمان آج تم ہوئے اور میزبان حسین. بہت شکریہ بہت مہربانی حضور. اے دری ایک سلوات پڑھو جی سارے حضرات. نہیں ویسے بھی کوئی میں نے بھی کاٹ ہی جی. میں حکم دی تعمیل کرنے لگا پچھلی مجلس سے میں جدو حاضر ہویا کافی حکم ہویا تو میں پورا نہ کر سکیا.
کیونکہ ایک مجلس ہے تو بندہ سارا کچھ نہیں سنا سکتا. سولن بھی ہونا ہے انشاءاللہ, سولن بھی جڑے حکم رہ گئے پورے, پھر تو کافی ایسا دارا کا حکم میں پورا کرنے لگا. اور یقیناً تسی وہ بھی پسند کرو. ایک بار سارے سر چاہو تو ادھر زیارت کرو. اور شیر پڑھا, اولاد محمد کا محافظ ہے ابھی تک, اولاد اولاد محمد کا محافظ ہے ابھی تک, عباس کا پرچم ہے کہ عمران کا گھر ہے. عباس کا پرچم ہے عمران کا گھر ہے. اکھی بند کر کے گردن جھکا کے علماء والے بادشاہ دی پاک ذات تے صلوات. پیر طیب شاہ جی دا حکم ہے, کافی ازادارا دا حکم ہے, میں پورا کرنے لگا. مرزا تدبیر سرکار آل اللہ مقام ہو, انہوں نے کلام تے مور ہے نا, ہے نا جی, تے جے شیر تے مور ہے وہ تو سناوا. آؤ جناب, میں کوئی گل کا کرنا کل ایسے ہوئے تک کوئی نہ ہوئے تھے, کل ایسے ہوئے تک میں پڑھاؤں. ہاں 28 فروری 16 فروری جتنے بھی میں ارادہ کیتے ہیں انشاءاللہ 22 مارچ. میں گزارش کر رہا ہوں کہ مرزا تدبیر سرکار دا شعر پڑھن لگا. لو جی مجلس مک جانی ہے, اصا تو سارے آپ اپنے گھر چڑ جانا ہے. جس ویسے ایک منٹ ٹائم لگے نا تو کلیا بابا جی اجازت ہے میرے سے, یہ شیر ذرا ذہن چ رکھنا تے ریپیٹ کر. مرزا تدبیر سرکار دا مولا عباس سرکار دے حوالے انہاں فرمایا, جب غل ہوا میدان میں ہے عباس کی آمد. جب غل ہوا میدان میں ہے عباس کی آمد. میرے مولا میری مدد کر, میرے مولا میری امداد کر. جب غل ہوا میدان میں ہے عباس کی آمد, پھر دم کا یہ عالم کے درآمد نہ برآمد. دم کا یہ عالم کے درآمد, شکریہ دو نہ برآمد. ایک بندے میرے امام تو پوچھا, مولا یہ جڑا علم ہے اندے تھلے سجدے ہوندے نے, چراغ بلدے نے, پھلاں دے ہار چڑھدے نے, دعاواں قبول ہوندیاں نے. لو جی ایک منٹ اضافی میں ٹائم لین لگا پیا. بندے آدھے تسی علم تھلے سجدہ کر کے پتر جناب عباس تو منگتے ہو؟ نہیں, پتر جناب عباس تو نہیں منگتے, جناب سلمان تو منگتے. عزت جناب عباس تو منگتے ہو؟ نہیں, عزت اسی سرکار حجر پہ ندی تو منگنے. رزق جناب عباس تو منگتے ہو؟ نہیں, رزق اسی جناب ابو ذر تو منگنے. آپ کیا جانے کہ ہم کون ہیں کیا مانگتے ہیں, ہم تو عباس کے پرچم سے خدا مانگتے ہیں. شاباش بیٹا, شاباش جماری مانو, آخری حلالی ہاتھ سے کر کے حیدری آپ کیا جانے کہ ہم کون ہیں کیا مانگتے ہیں,
ہم تو عباس کے پرچم سے خدا مانگتے ہیں جنہ دا اردو ادب نال تعلق ہے دو فرشتے کے جو ہیں نور کے پیکر مجھ سے ہاتھ پھیلا کے فقط خاک شفا مانگتے ہیں ہاتھ پھیلا کے فقط خاک شفا مانگتے ہیں میرے مولا نہ ملے ہمیں ہرگز جنت نہ ملے سیانے مجمع دیا ہے نشانی یہ تو تمہیں خاموش ہونا چاہیے ویور سے سارا کچھ جنت واسطے پہ کرنے ہیں تو مائی کے چپیا نہ نہیں لبھی تو نہ لبے چلو اگلی گل تو تھی خوش ہو جاؤ گے مولا نہ ملے ہمیں ہرگز جنت نہ ملے ہم تو پہلے ان کی بس ایک ادا مانگتے ہیں ہم تو بہلول کی بس ایک ادا مانگتے ہیں ہم تو بہلول کی بس ایک ادا مانگتے ہیں دل آنکھیں تو بول پونا جب سے سن رکھا ہے مولا کی زیارت ہوگی ہم تو اس دن سے ہی مرنے کی دعا مانگتے ہیں جیو جیو بسم اللہ بابا مولا یہ دو گز کالا کپڑا ہے بانس ہے سوٹی ہے چراغ بلدے نے سجدے ہندے نے دعاواں قبول ہندی نے پھلاں دے ہار چڑھتے ہیں ان دی وجہ کی مولا فرمان دی وجہ ہے وے علم دے ہر فریرے نال ہاتھ مس ہوندا ہے سخی عباس دا اور میں اج ایک عمل دس کے جا رہا ہوں زندگی دا پتہ نہیں زیادہ تر لوگ جڑے سفر وچ رہندے نے 12-14 علم پاک بنوا کے اپنی گڈی چ رکھو دوران سفر اگر تسی مکان دی چھت زیارت کیتی ہے کہ علم پاک دا فریرا شہید ہے ایک منٹ گڈی روکو دستک دیو یا علی مدد آکھو انہوں کو جس بادشاہ دے تو نوکر ہے اس بادشاہ دے میں بھی نوکر ہے اے میری طرف ہو تحفہ قبول کر تیری نسل جو غربت ختم ہو جائے گی سلوات سارے حضرات پڑھو چاہ ہاں جی بابا جی اجازت ہے لو جی بہت اچھا موقع کمال ہو گیا میرے نہایت ہی واجب المقام بزرگوار سرمایہ ملت جعفریہ وکیل ولایت امیر المومنین جناب حاجی علی ناصر حسینی صاحب آل حسینی یہ تو آٹے لوگ کسے ویک کے آل لایا نا مولا پتران نے زندگی کرے مولا سایہ سلامت رکھے میں جن دی عزت کرنا دلوں کرنا تو جن دی میں نہ کرنی ہوئے ان میں منہ کہنا تو میں چنگا نہ لگا کیا بات بطول دے پتر دی کچہری اس کلو کی گل کر مولا امیر المومنین میں ایک فرمان پڑھ جاواں جڑی اگ نال گرم ہے وال نال بریک ہے تلوار نال تیز ہے ان دا نام ہے علی بن ولی اللہ مولا دا پڑھن لگا تے مولا نو راضی کرن واسطے پڑھن لگا تسی ہوو تاں وی کوئی فرق نہیں نہ ہوو تاں وی کوئی فرق نہیں قبر وچ تساں نہیں علی ہونا ہے نجف دے والی فرمایا او بندہ جڑا علی ولی اللہ پڑھدا ہے اور میری محبت دا دعویٰ کردا ہے پھر میرے منکر کول اس وجہ تو جاندا ہے جو چار پیسے لب جان گے نجف دے والی فرما رہا ہے کتے وچ اس بندے وچ کوئی فرق نہیں
بھکھے علی نو مننا ناشتہ اوتوں کرنا تے دوپہراں دا ٹکر علی کولوں کھانا اینی تے منافقت آندے نے قبلہ تائید کرن گے عالم دین تشریف فرمائیں تائید کرسن تیرے واسطے پیغام ہے سخی حسین بادشاہ دا جڑا یا حسین آدھا ہے جڑا زنجیر ماردا ہے جڑا لبیک یا حسین آدھا ہے تے آدھا میں حسین دا نوکر ہاں اکبر دے بابے دا تیرے واسطے پیغام ہے اگر حسین دا منکر مر جائے لجپال فرما رہے نا میرا ماتمی دے جنازے چ نہ جائے تین پتا ہے وہ بندہ مر گیا ہے حسین دا منکر ہے مولا فرمانے خبردار میرا عزادار ہے تو جنازے چ نہ جائے کیوں لجپال فرمائے میرے ماتمی میرے عزادار اگر جنازے چ جا کے آمین کہہ دیتا مینوں بخشنا پہ جائے گا جی بابا جی اوکھا ہے بندے نے کی کریے نک نہیں رنڈا تے اج تک رہا کیندا بات لمبی ہو گئی میں قبلہ دے استقبال واسطے رکھا قبلہ ایک حکم ہے تیر کا جی پورا کریے تھوڑا بھی پسندیدہ ہے قدرتی ہاں جی وہی میں پڑھن لگا ہدیہ اے سلوات علم عباس دا جس گھر تے گھر میں ہندو دا ہو گھر میں عیسائی دا ہو ہوئے علم عباس دا جس گھر تے اوتھے آن فرشتے جھکدے نے یقین کرو اینی میری اوقات ہی نہیں جتا سونا تساں سنیا تساں پیار علم عباس دا جس گھر تے اوتھے آن فرشتے جھکدے نے ودھ ویندی عزت ویڑے دی ایک پل دے وچ دکھ مکدے میں علم عباس دا جس گھر تے پڑھو صلوات اچھے آواز نال جتھے علم ہوئے اوتھ آندے کر بل تے نجاف ایران والے اندے سائے تھلے خوش راندے ہن اے دین ایمان قرآن والے آندائے جیندے پاک قدم در زارت آکے رک دے مہربانی بابا جی سارے قرآن پڑھو حیدری جتھے علم ہوئے اوتھ آندے کربل تے نجاف ایران والے اندے سائے تھلے
عشران دہد اے دین ایمان قرآن والے او وی آندا اے جند پاک قدم دار زہرا تے آکے رک دے ہوئے سلوات اچھی آواز نال پڑھو بزرگاں دی خیر ہے تے جڑے میرے ویر ہونا اے ذرا ہاتھ کھولو ذرا بزرگاں دی خیر ہے جڑے نوجوان بیٹھے میرا دل چاہندا ہے ذرا تہاڈے تو دعا لوا حدیث سارے مل کے پڑھو اول نا جڑا نام جناب ابو طالب رکھے نا او سن لو اول نا نہیں اجے نہیں اول نا آخر نا اوسط نا وکل نا قبلہ میں اپنی زندگی چ مولا دے علم دے متعلق ایسا تخیل نہیں سنیا جڑا تہاڈے پتر نو مالک نے عطا کیتا ایک واری اچا بولو تے زیارت کر کے بولو وکل نا وکل نا وکل نا قبر اپنی بابا جی عقیدہ اپنا اے علم ہے کمال والدا شاباش جوانی مانو جوانی دوے دوے ہاتھ پیچھے کرو حیدری ادھر رہو تیری واہ واہ اجے گل میں پوری نہیں کی تھی اجے بات اگے آ رہی ہے اجے گل اگے آ رہی ہے اے علم ہے کملی والے دا تھوڑی آواز ذرا پیار کرو ہاں جی میرے نال جیڑا نا کر ہے لا گا من قسم رسول دی معاشر وچ یہ پرچم ہی لہرا شام ہو گئی جتنے سید ہو تہاڈی نکرانی دا پتر سید ہو یا غیر سید میرے تو چھوٹے ہو یا وڈے اج حبیب رضا دا متھا تیرے قدماں تے میری ماں بہن دیا مرشد دیا میری پگ تے جتیاں تے اج دلوں دعا منگ میرا اللہ علی دی دید روز دی حفاظت فرما میرا لان تے محمد دی ماں دے روزے دی حفاظت فرما تھوڑے دن نوین میں بی بی دی زیارت کر کے آیا سجدہ کر کے آیا سخی عباس دے علم دی قسم ہے بڑی دکھی ہے دھی علی دی میں کھلو کے اکبر دے بابے نو آخیا مولا ہن تے گھر نو اجازت دے
حسین دے پتراں دے ماتمیاں تیرا مہمان منبر تے جھولی چک دعا پیا کردا شان قبر چ حسین روے شان کفن چ حسین روے اس تو دی دعا میں نہیں منگ سکدا شان حسین دے سامنے حسین روے مصطفیٰ آباد آلیا میں منبر تے جھولی چک کے دعا پہ منگدا قبر جان تو پہلے علی دی دھی تینوں ایک واری شام بلاوے الہی آمین الہی آمین الہی آمین دعا تواڈے واسطے کے منگنا میں دعا پہ منگدا قبر جان تو پہلے علی دی دھی تینوں شام ضرور بلاوے اگلی دعا میں پہ منگدا جد تو شام جاوے شالا تیری ماں نال ہوے جندی اجے ہائے نہیں نکلی میں اگلی دعا پہ منگدا جد تو شام جاوے شالا تیری دھی نال ہوے اگے میری ماتمی نال گل جوانی مانے جدو تو شام دے بازار چلنگے تیرے سجے موڈ نال سکی بھیڑے اس ویلے تینوں آپ پتا لگ رہا سی کیویں گزری ہے بھین اٹھارہ مہینے واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہوگی ایڈا سونا رونا لیا تیری نسل آباد رہن ایڈا سونا ماتم کرن والا ان شاء اللہ پتر جیند رہنی بابا جی میں شام حاضر ہویا میں بی بی جی جانی میں تہاڈی طرف سوال کیتا میں کہ بی بی تیرے بیٹوں کے آزادار یہ کرتے ہیں سوال کیسے بازار سے گزری ہو علمدار کے بعد بڑے بڑے جگر کا مالک ہے جی ہائے نے نکلی مکمل گل کردا قبلہ صاحب میں شیر تواڈے واسطے پڑھن لگا اذان پہ آندی ہے تو جس بی بی اذان بچائی ہے میں اس دی گل پہ کرنا کہ اس ویلے کا میں شیر پڑھن لگا طیب شاہ اس نے دیکھی کم سینی میں اپنے دروازے پہ آگ ہاتھ نہ جوڑو میں نوکر ہوں تیری جتی کا اس نے دیکھی کم سینی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں ویلا بھی وہ بن گیا جس ویلے تے میں مہن کرن لگا چل گیا زربا مک گئی جنگ اصغر تیرہ زربا تک کوئی جنگ اصغر تیرہ زربا تو بعد شروع ہوئی جنگ اکبر جنہ جنگ اصغر لڑیے مرد ہے جنہ جنگ اکبر لڑیے اے او بیبیاں ہن جڑیاں مادا لے کے پیو نال بھلنیاں اوکھی دعا اپنے ذہن وچ رکھ لمی علی دی پوری کر سی میرا مولا عباس دے علم تے ہتھ اے جدوں وین میں لکھیا میں کئی دن آپ روندا رہا
بعد اچ میں ممبر پہ پڑھیا تسی گواہ مکین مجلس پورے ملک اچ ایک اوکھی دعا منگ لو جل گیا تطہیر دا کعبہ تطہیر دا کعبہ کھاں علی دی دھی دا خیمہ کھاں عباس دی سجدہ گاہ کھاں فرمایا ماں من تلوار دے میں پارا دے ہاں ہاں بھائی بولو بی بی پارا دیتا بولو بھائی دیتا پارا جنہاں دیاں داڑیاں چٹیاں ہو گئی ہیں نا مسائل سن سن کے ذرا سر چلے تے پتر دی گل سنے علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نا ستیاں علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نا ستیاں مصطفیٰ آباد آلیو جدو علی دی دھی پارا دیتا علی دے سارے پتر دریا دی مرد سمجھ مرحبا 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 بھلا بھی ہے بھلا بھی اس ویلے کوکا مار کر رونا لیا پینے لگی منظوری دا ٹائم ہے بی بی پارا پہ دن دن آج دے دن تک میں نہیں پڑھیا جو بی بی آکے ہوئے اما فضا پتا کر اے لٹے نالا کونے آج دے دن تک بھائی جان میں نہیں پڑھیا بی بی آکے ہوئے اما اے کونے جو بی بی سنجانے نہ ہوئے حسین دے اکبر دواستہی میری ساری مجلس بھول جائیں ایک جملہ میرا قبر تک نہ بھولیں جنو علی جیسا عالم عالمہ تسلیم کرے اس بی بی نو زینب آدین اپنے پیو دی ایک ایک ادا تو واقف آئی دی علی دی جڑے ویلے میری بی بی نو پتہ لگ گئے جو میرا بابا سامنے آ گئے تمہید ختم مسائل شروع طیب شاہ جی جڑے ویلے بی بی دی تھے میرا بابا آیا زندگی اچ پہلی واری اس طریقے نال بی بی آدین چن چھپ جا میں نے پیکے ملانا دے بین بی بی آدم مرگا کوئی نہیں بابا ملنا کیڑا شیعہ جڑا جمعہ شیعہ دے بھارے ہوئے تو ماں تو منا کرے ہم مصطفیٰ آباد آلو جڑا ملے بی بی دیتا جو میرا بابا آگا علی دی بھی دے ہوئے آتے سر تجا رکھے ہوئے پیو دے پاس گنڈ کر کے آبی مک مان کے ویچ جنگے رہا میں آگے خم کر یا حسین یا حسین ہاتھ نہ جڑو ہاتھ نہ جڑو نوکرا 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 میں تھکیا نہیں تو میں بھولیا نہیں چاچا میں سوچ دا پیا اگلی سطر میں پرنی کی میں دے جوان میں برداشت کی میں کرنی ہے اما ماں بہنا شالہ دوڑے پوکے مار سلامت رہن مقدر علی دی دیدہ اٹھارہ دی راما دی بہن دیا دیئے مک مار کے ویچ جنگ رہنے آوے خمہ کلی رہ گئی میری ماں دی کر کے خاک دے نہیں چند بندے پتہ نہیں کیوں میرا ساتھ نہیں دے رہا یا تو امیر ہے یا تیلو سمجھ نہیں آئی میں پڑھ گا کی پہا امیر بڑھ کے نہ مجلس اچھ بہو حسین با کمی بڑھ کے بہو اکبر دبا دے دی مجلس اچھ جنہیں جو ہی اچھ پتر نہیں مند لگا میرے بزرگاں جوان بھائیاں اللہ بھی کر سمیں علی بان شاہ بھوڑے تو لکھے دے اچھا بین کر کے دے اکبر دی بچی اس زرگا بیر کاشم دا سے رازا ہی دے بانی حسین دی ازر باگ مکان جھال بی بی پیچھے بھرا مارے تیری بھلایت پیچھے بابا جے آنکھ دے نٹ بیچ آج بھی ایک گل پوچھلا بھی پوچھلا ناب میری ماما بہنا میری سہن پیو دے گل چباہی چپائیان ماتم گر کیا دیئے پوچھ شمر کو لا کیوں لکے آہسا آئے تاج مرید بھرا دا پوچھ شمر کو لا بھاتا جتنے سید مجمع چاہت کھڑا کرو تو ان بی بی دا واسطہ ہے الحمدللہ
الحمدللہ انشاءاللہ تو گھر آباد رہن الحمدللہ انشاءاللہ تو یہ نسل وسلی رہن بابا جی میں حسین دا ذاکر ہاں تہاڈی جُتی دا نوکر ہاں اے ہاتھ پر دی کھڑا میں اج تہاڈے دے نوڈا نوکر بن کے منت کر لگا تے انشاءاللہ اے لوگ گھراں نوں ٹر جان مجلس مک چلی اے اج خوش نہیں ہونا جو ذاکر بڑے آئے لنگر بڑا پکایا نیازاں بڑیاں دتیاں مجمع گھیرا اگر میری عزت تہاڈی نظر چاہے اے ہاتھ پر دی کھڑا جدو اسی سارے پر جاویے میری مرشد والی نو نال لے کے ایتھے کھلو گیا کہ بی بی پتر دے واسطے میرے تے راضی جاوے بی بی جی میں تینوں رون دا حق ادا نہیں کیتا بی بی جی میں تیرے بھرا دی تھوڑی وی شان دا حق ادا نہیں کیتا او سہی تو میں تواڈے حق اس واسطے کھڑے کی تن دی یادت میں پہاڑ میں صاحب دا پڑا مر جاواں تے میں اگلی گل نہ کرا او جی میں گھر دھیاں جمیاں جڑے دھیاں نے مل گئے او بابا جی میرے دسو پیو گھر آوے تے دھی نو کیویں ملدا ہے پیو ویڑے وچ آوے دھی پیو اگے سر جھکاندی ہے پیو ہمیشہ دھیاں دے سر تے ہتھ رکھدے نے بندے بکواس کر دے شیا ماتم کر دے ان کیوں نہ واجے اس مر کے لے جائے علی بادشاہ دوڑے تلے تن کوشش کی تھی جو میں دھی دے سر تے ہتھ رکھا منبر دی قسم ہے تو ہتھ نال آن دی ماں پیو دا ہتھ نہ لے آئے علی فرمائے نے سائیں نہ میں سر تے ہتھ کیوں نہ رکھن لیندی ماتم کر کے آدی ہے نہیں رات رکنی میرے زخم ناچو نہیں رات رکنی میرے زخم ناچو انج ویر دکات نا مارے آئے نہیں رات رکنی اگر روک لیا نے اگر روک لیا نے میں مسائل پڑھتا طیب شاہ جی کبلا علی ناصر صاحب انشاءاللہ پتراں دی زندگی انہیں تہاڈا ساتھ سلامت رہے میرا جوان پتر میری کندھ پیچھے کھڑا ہے اج پہلی واری اب بکواس کرنے تو شیعہ ماتم کر دینا جھوٹ بولا میرے تراوے پتر مر جان جدو علی بادشاہ بڑی مشکل نال دھی دے سر تے ہتھ رکھیا ہے میں نے منبر